بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں تہاڈا بھرا چوہدری اختر سمیر جھوکا۔ اج دے ولاگ وچ سارے پنجابی بھراواں نوں جی آیاں نوں آکھدا۔ بھراؤ، گل انج ہے بھئی، تہانوں ساریاں نوں پتہ ہے بھئی، مطلب کانگ آئی ہوئی ہے تے کانگ توں جیہڑے لوگ متاثر ہو کے اوراں پراں نکلے ہن، کجھ ایتھے دیوان خاص مارکیٹ دے وچ وی آ گئے نیں۔ انہاں توں پچھدے آں بھئی جیہڑی ساڈی حکومت وقت ہے، انہاں دا اک بڑا اچھا اقدام ہے۔ اوہ لوکاں نوں بڑے ریلیف دے رہے ہن، ریلیف کیمپ لا رہے ہن، کھانے دے رہے ہن۔ فیر اس توں ہٹ کے جیہڑی دوائیاں نیں، اوہ وی دیندے پئے نیں۔ تے لوکاں توں پچھدے آں بھئی اوہ کی آہندے نیں۔ جی، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ ساڈے کول جیہڑا ایتھے سہولت ہے نا، کیمپ تے شام نوں چاول یا 3 وجے دوپہر نوں چاول۔ جی۔ اس توں علاوہ کوئی چیز سانوں تاں مہیا نہیں ہو رہی۔ اچھا۔ باقی اگر تہاڈی مرضی ہے تے گورنمنٹ جو مرضی آکھی جاوے، گورنمنٹ جو کر رہی ہے، اوہ ٹھیک ہی کر رہی ہے۔ میرا خیال تاں ہے کہ عوام کجھ انج چلی جائے گی، مر مر جائے گی، کوئی جیہڑی بچے گی، اوہ عیش نال رہ جائے گی۔ نہیں، ایہہ دسو بھئی، حکومت وقت جیہڑی ہے، انہاں، جی، جی۔ ایہہ کیمپ وی لوائے نیں؟ جی، بالکل لوائے نیں۔ اس توں ہٹ کے جیہڑیاں دوائیاں نیں، اوہ وی ایتھے ملدیاں پئیاں؟ جی، بالکل مل رہیاں، لیکن اوہ کھانا وی دیندے؟ جی، کھانا وی ملے جی۔ شام تے 3 وجے the gap 2 گھنٹیاں دا ہے۔ 2 گھنٹے دے پہلے والا کھانا تاں ہضم ہوندا نہیں ہے۔ دوسری واری اساں کی کرنا؟ فیر اگوں دوسرے دن اسے یعنی کہ سیم ٹائم تے آؤنا، اوہ تاں سانوں کوئی فائدہ ہے؟ فیر ایہہ ہے بھئی اسی کیمپ وچ بیٹھے ہاں، سانوں ہور کوئی سہولت نہیں مل رہی۔ آہ ڈنگر باہر ساڈے بھکھ تے کلنگ ہوندے نیں، نہ کوئی گھاہ، نہ چارہ، نہ کوئی ونڈا، نہ کوئی گل، نہ بات۔ گورنمنٹ سارا کجھ دیندی پئی، سانوں کا شے وی نہیں دیندی۔ اچھا، تسی آکھدے ہو بھئی سانوں ایتھے کوئی شے نہیں ملدی؟ سوا چاول دیندے نیں، اوہ وی 2 گھنٹیاں دے گیپ which دے چھڈدے نیں۔ باقی 20 گھنٹے اسی سکون وچ ہی ہوندے آں جی، اپنا لے کے کھا لیندے آں چپ کر کے۔ روڈ پر گزارا کر رہے ہیں۔ کھانا میں یہی ملتا ہے 3 دن، 3 دن بعد اپنا 4 دن ہو گئے نیں، یہ چاول ہی مل رہے نیں۔ چھوٹے چھوٹے بچے نیں، اوہ گزارا کر رہے نیں چاولاں تے۔ نہ کوئی اگے جان دی جگہ، نہ پچھے جان دی جگہ۔ کی کریے ہن، پیسہ وی نہیں ہے ساڈے کول، پیسے۔ 4 دن گزر گئے، چواں دناں توں روڈ دے اتے اسی بیٹھے ہاں۔ ٹینٹ نہیں ملیا تہانوں؟ نہیں ملیا جی۔ اسی رات ایتھے، رات 12 وجے تائیں بہہ کے گئے ہاں۔ سانوں کسے بندے نہیں ایتھے آکھیا۔ سویرے فیر اسی 8 وجے توں ایتھے آئے آں بھئی جتھے کیمپ لگے ہون یا اگر ملدے نیں، اوتھوں انہاں نوں منت ترلا کرنے آں بھائی ہوراں، بھئی اللہ کرے سانوں مل جاون۔ ساڈے بچے ڈنگر، اسی ایتھے کیمپ جتھے ایہہ لگے ہون، ایتھے بہہ نہیں سکدے، جی، جی۔ کیونکہ بچے وی ساڈے چھوٹے نیں تے ڈنگر وی ہن۔ ہاں جی۔ ہیں، اسی باہر روڈ تے بیٹھے ہاں۔ تے پیدل چل کے آئے، رات 12 وجے تک ایتھے بیٹھے رہے۔ تے کوئی چیز وی نہیں، نہ کوئی کھان، نہ پین، نہ کوئی شے وی کوئی۔ نہیں، گڈی کھانا تو دیندے پئے نیں؟ جی، ساڈے کول ہک ویری جاندا ہے، ہک ویری جاندا ہے۔ جے بچے، والد لے لے اوہ ڈبہ چاولاں دا، تے بچے ایویں، جے بچے لے لین تے والد ایویں۔ جی بالکل، جیویں کہ تساں انہاں بندیاں دیاں گلاں سنیاں، حالانکہ ساڈے ڈی سی چنیوٹ اک بڑا اچھا اقدام کیتا ہے تے اسی ایہہ امید کردے ہاں بھئی ڈی سی چنیوٹ ایتھے خود آون، وزٹ کرن، لوکاں دے جیہڑے مسائل ہن اوہ ہنگامی بنیاداں تے حل کیتے جاون۔ ہن دیاں اتنیاں گلاں، جے زندگی دتی اجازت، جے زندگی دتی مہلت، نویاں گلاں دے نال تہاڈی خدمت وچ دوبارہ حاضر ہوساں۔ اپنے سجن، اپنے بیلی اختر سمیر جھوکا نوں دیو اجازت۔ اللہ بیلی۔